भी ले लेंगे। हाँ वो बता रहा हूँ। बिस्मिल्लाह। अच्छा دا هغه ځای دی چې حضور صلی الله علیه وسلم دلته کې چې دنو پنځلس ورځې تیرې کړې دي. کھجور بیگ تھے ان شاء اللہ کچھ کریں گے انشاء اللہ نہیں ابھی دو بعد میں جانا اچھا بسم اللہ آخری لوگ ہیں اپنے پیسے سارے جو ختم کر دیے ہیں حاجی لوگ ہیں ہاں نا جزاک اللہ جزاک اللہ اللہم صلی اللہ علیہ دا آغا حضور صلی اللہ علیہ وسلم چراغ انہوں دے باقی پینزل لسو رزی دل تکی تیرے کرو دے زینبا چھ دنیا نے دا مسجد قبا بے جوڑو ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کور کی وہ بیا بدل دکی دا صحابہ کرام و سرناس تو الحمدللہ تو گو رہے زمان دیز ہے کہ چھتے نو بوتلے ہوگو کہ بوتلے ہوگو راڑا کی پچھا ہو الحمدللہ دا حضور صلی اللہ علیہ وسلم دا ناس تے غزے دے دا آغا وقت دا حضور صلی اللہ علیہ وسلم دا زمانے چھتے نو یعنی دا لرگی دیو دا دا آبادی دو دا لرگی دی دا حضور صلی اللہ علیہ وسلم دا زمانے دا آبادی دو دا کانی دی گٹی دی او دا او گو رشتا بکی او گو الحمدللہ دا دا آغی زمانے بالکل بالکل کرے کور دے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ چپکے اسے دو حضور صلی اللہ علیہ وسلم لے یو بادشاہ ایک ہزار سال مخ کے جوڑ کرو دو چھتا کور دے جو بدے کہ ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ چھو حضور صلی اللہ علیہ وسلم کل راو سغیتے ہوئے چھتا سو برا چھت کے اسے گے اوز بدا اعلان دے چھت کے اسے گم حضور صلی اللہ علیہ وسلم ارتا ڈیرا خدان شکل برا چھتا او خطا ہوئی صحابہ کرام بڑے رات لل اوی صحابہ کرام بڑے رات لل اوی چدن یعنی بیا حضور صلی اللہ علیہ وسلم بیچے را تاسو تا تکلیف تے دا زنانم دی لاندینو تاسو برا چھتا ہو خیجب رنگ بلاندیو چھ منگ صحابہ کرام رازی چھ منگ لاندی چھت بیا حضور صلی اللہ علیہ وسلم لاندی چھتا راگی اور حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے بچو سرا اگی برا چھتا چھتن او خطل الحمدللہ الحمدللہ نا کور دے اللہ منگو تاسو تو خود اللہ سیبانو درجی بلندی کیا ٹھول دے دی برکات